فدا بنا میں علی ہزار جان گرامی فدا بنا میں علی لٹ کے کھایا رج نہیں ہوتا لٹ کے کھایا رج نہیں ہوتا تے ننگا پنڈا کج نہیں ہوتا منکر علی دا ہووے تے جائے کعبے منکر علی دا ہووے تے جائے کعبے نرا پینٹ ہلدا حج نہیں ہلدا منکر علی دا ہووے تے جائے کعبے نرا پینٹ ہلدا حج نہیں ہلدا پیغمبر نے کر خدا کا بنایا اور علی نے اس میں آ کے ہے اس کو سجایا اسی میں تو کعبے کی فضیلت ہے ساجد بڑے گھر کا بیٹا بڑے گھر میں آیا تو پھر علی ورگا زمانے تے علی ورگا زمانے تے کوئی پیر بکھا میں تو